بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلْتَكُن مِّنكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنكَرِ وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں اس وقت تلاوت کر چکیا ہاں، اس سورہ آل عمران ہے، آیت نمبر 104 ہے۔ فرمایا لوگو ایک جماعت تو اڈے اندروں اس طرح دی ہونی چاہیے جڑی نیکی دا حکم دے وے تے برائی تو منع کرے، اور پھر حقیقت دے اندر اوہی جماعت فلاح پان والی ہے۔ امام مسلم رحمت اللہ تعالی علیہ نے کتاب الایمان دے اندر حضرت عباس رضی اللہ تعالی عنہ تو اس حدیث نو نقل کیتا ہے کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑے بندے نے اللہ نو رب من لیا، اسلام نو دین من لیا، محمد صلی اللہ علیہ وسلم نو نبی مان کے تے او دے اتے خوش ہو گیا، آپ نے فرمایا ذاکا طعم الایمان، اس بندے نے ایمان دا ذائقہ چکھ لیا۔ اس حدیث تو پتہ چلتا ہے کہ ایمان دا بھی ذائقہ ہوتا ہے، ایمان دا بھی ذائقہ بندیاں نو اللہ دنیا اندر عطا فرما دے۔ دوسرے نمبر تے امام بخاری رحمت اللہ علیہ نے اس حدیث نو نقل کیتا ہے کہ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ اور اس دے رسول نال محبت کردا ہے، بڑی کردا ہے، اور پھر کفرت تو بہت زیادہ اس بندے نو نفرت ہے، اور اللہ دی رضا دے واسطے وہ بندہ سب نال محبت کردا ہے، پیار کردا ہے، اللہ نے فرمایا اس بندے نو میں ایمان دی مٹھاس عطا کرنا۔ کنیاں گلاں ہو گئیاں؟ دو۔ پہلے نمبر تے اللہ مومنہ نو ایمان دا ذائقہ بھی نصیب کردا ہے، دوسرے نمبر تے جڑا اللہ تعالیٰ دا یار ہوئے نا اصلی تے نسلی، اللہ پھر اس بندے نو ایمان دی مٹھاس بھی عطا کر دے۔ اور تیسری بات، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیکھ صحابی نے مسند احمد دی حدیث، یہ واقعہ روایت ہے، احد دی جنگ لڑ رہے نے تے کافران دے والنا دوڑ دوڑ کے جا رہے ہیں، دوڑ دوڑ کے۔ کسی نے کہا تینو خوف نہیں آندا؟ تے کہنے لگا مینو منع نہ کرو، مینو روکو نہ، کیونکہ انی لأجد ریح الجنت دون احد، مینو میدان احد دے دامن دے اندروں جنت دی خوشبو آ رہی ہے، مینو منع نہ کرو۔ کنیاں گلاں ہو گئیاں؟ تین۔ تو جو میرے وال کرو، دھیان میرے وال کرو میرے سونے ہو، میں تین گلاں تواڈے سامنے کیتیاں نے، ویکھیا جے بھول نہ جا، دھیان میرے وال کریا جے، تسی یاد کرانیاں نے۔ پہلے نمبر تے میں اے ذکر کیتا ہے کہ اللہ پاک اپنے مومن بندیاں نو دنیا دے اندر ایمان دا ذائقہ بھی نصیب فرما دے۔
دوسرے نمبر تے دنیا اندر اللہ امام دی مٹھاس حلاوت اللہ امام دی جڑی حلاوت ہے اس بندے نو عطا کردے نے جدا اللہ نال اتنا محبت پیار عقیدت ریاضت نماز نفل اندر اتنا پیار ہو جائے پھر ایمان دی مٹھاس بھی مل دی. اور تیجے نمبر تے جنت دی خوشبو بھی انہوں دنیا تے نصیب ہوندی ہے. ہاں ویکھدے نہیں بعض دفعہ تہجد دے ٹائم کوئی بندہ تہجد دی نماز اللہ دا نیک بندہ پڑھدا ہوے نا تے بعض دوست اور لوگ کہہ دیندے نے تہجد پڑھن والے کہ مینوں نا ایک نا انج دا پیارا نا خوشبو دا نا حلا آیا کہ جڑا اج تک مینوں نصیب نہیں ہویا. میرے محترم بھائیو نبی محترم علیہ السلام دی حدیث تو پتہ لگا کہ جنت دی خوشبو دنیا تے بھی نصیب ہوندی ہے. اور اگے چوتھے نمبر تے نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم نے نا فرمایا اپنے صحابہ نو جامعہ ترمذی دی حوالے نال میں بات کر رہا ہوں. آپ فرماندے نے میرے صحابہ میں تانوں نا 5 گلاں دسنیاں نے تو جو میرے ول 5 باتاں میں دسنیاں نے لیکن 5 گلاں میں انہوں دسنیاں نے جڑا انہوں سکھے بھی اے دے اتے 5 گلاں تے عمل بھی کرے تے اگے بھی پہنچائے. میں انہوں 5 باتاں سکھانیاں نے. تو جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے نبی جی آنا میں تسی مینوں حکم کرو میں یہ تہاڈیاں 5 باتاں تے عمل بھی کراں گا اگے بھی پہنچاواں گا اور پھر انہوں سیکھاں گا بھی میں. واہ سبحان اللہ. ابو ہریرہ کون نے؟ یقین جانو اے مدینہ منورہ دی جامعہ محمدیہ دے پہلے شیخ الحدیث. دعا کرو اللہ تعالی حضرت ابو ہریرہ اسلام تے اور دین دے اس پہلے شیخ الحدیث دی قبر نو اللہ جنت دے باغاں چوں باغ بنائے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو ہریرہ فرماندے نے فاخذ بیدہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے نا انہی جدو گل کیتی تے میں جواب دیتا تے آپ نے نا پیار نال میرا ہاتھ پکڑ لیا تے جدو ہاتھ پکڑیا تے آپ فرماندے نے ابو ہریرہ عبادات دے اندر نیکیاں اندر مجستیسر بن جا. مجستیسر کنوں کہندے نے؟ پنجابی چنج کہہ لو کہ عبادات دے اندر ماسٹر ڈگری حاصل کرنو اینو مجستیسر کہندے نے. فرمایا اے میرے ابو ہریرہ عبادات دے اندر ماسٹر ڈگری حاصل کر. پتہ لگا بھی عبادات دے اندر بھی ماسٹر ڈگری ہوندی ہے. اور نبی علیہ السلام نے فرمایا اے ابو ہریرہ دوسری بات ہے کہ اتقل اللہ کو ڈر. پھر اللہ کو ڈردیاں ہویاں اللہ دیاں حرام چیزاں نو منہ نہ مار. حرام کر دیاں چیزاں نو منہ نہ مار. میرے محترم بھائیو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ جڑا بندہ 5 حرام چھڑ دیندا نا کنے حرام بولے کنے حرام 5 حرام پھر اللہ پاک اس بندے نو ایمان دا ذائقہ بھی نصیب کر دینے ایمان دی مٹھاس بھی عطا کر دینے. اللہ دنیا دے اندر جنت دی خوشبو دی پہلی قسط بھی عطا کر دینے دنیا دے اندر. پھر اللہ پاک چوتھے نمبر تے اس بندے نو ایمان دی وجہ تو اللہ پاک عبادت دی اعلیٰ ڈگری بھی عطا کر دینے. او میرے یارو او میرے بچیو اور بچیو اکیڈمیاں جو پڑھن والے ہو میں کہنا ماں سکول پڑھو کالج پڑھو لیکن یار عبادت دے اندر بھی ایف اے کرنا چاہیے ہے. عبادت دے اندر بھی بندے نو کو میٹرک کرنا چاہیے ہے. کوئی عبادت دے اندر بھی بندے نو کو ایف اے بی اے کرنا چاہیے ہے. اسی عبادات دے اندر پرائمری فیل ہاں تے کم از کم بندے نو یہ نہیں میں کہندا کہ سکول نہ پڑھو بچیو اے میریو بچیو تے بچیو پڑھو بڑیاں ڈگریاں جتھوں تک حاصل کر سکتے جے کرو لیکن ادھر اسی عبادات دی ڈگریاں دے اندر بالکل فیل ہاں. کم از کم سانو کوئی ماسٹر ڈگری عبادت دے اندر بھی تے حاصل کرنی چاہیے نا. ادھر اسی بڑی زیرو ہاں رکوعاں اندر زیرو نہ ساڈے سجدے کم تے نہ اسی ایندے اندر نمبر لینے ہاں. ادھر تے ساڈیاں فرسٹ پوزیشناں نے نا اکیڈمیاں اندر سکولاں اندر کالجاں اندر تے ادھر بھی کوئی فرسٹ پوزیشن سانو عبادت دے اندر بھی کی لینی چاہیے کہ نہیں لینی چاہیے.
کو سانو سجدے اندر بھی کو اول پوزیشن لینی چاہیے کہ نہیں لینی چاہیے کو سانو جناب رکوع دے اندر بھی کو فرسٹ پوزیشن حاصل کرنی چاہیے اللہ پاک سانو سارے انو نصیب فرمائے اللہ فرماندے نے جڑا بندہ 4 حرام چھڑدا ہے نا نبی پاک نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا جڑا 4 حرام چھڑدا ہے میں ایمان دی مٹھاس بھی دینا ذائقہ بھی دینا اس بندے نو جنت دی دنیا تے خوشبو بھی دینا اور ان ماسٹر ڈگری عبادت دی عطا کرنا اور یقین جانو سانو تے ایتھے ساڈے بندیاں نوں میٹھا لگا ہے میٹھا اے ریاضت دیاں گلاں نے جڑیاں میں تواڈے نال کر رہا ہاں کہ ماسٹر ڈگری لو عبادت اندر ایف اے بی اے کرو عبادت اندر اے میرے بھائیو اے ریاضت دیاں اللہ دے پیار دیاں گلاں نے دنیا داراں نوں سمجھ نہیں آندی لوگاں نوں نا کیونکہ سمجھ کیوں نہ آوے اس سمجھ اس وجہ تو نہیں آندی کہ سانو لوگاں نوں ساڈے دنیا دار بندیاں نوں میٹھا لگا ہے کئیاں نوں سیاست دا میٹھا لگا ہے اور کئیاں نوں جناب عہدے دا میٹھا کئیاں نوں دنیا دے پیسیاں دا میٹھا لگا ہے اور لوگاں نوں اللہ جاندا کئیاں نوں چال بازی دا میٹھا کئیاں نوں مکاری دا جنی دیر تک کوئی مکاری نہ کر لین انہاں نوں رات نوں نیند نہیں آندی اور کئیاں نوں زنا دا میٹھا لگا ہے اور کئیاں نوں جناب حرام دا ایسا میٹھا لگا ہے کہندے نا اونوں میٹھا لگا ہے او نہیں سدھر سکدا کئیاں نوں رشوت دا لگا ہے او میرے محترم بھائیو اے ریاضت اور پھر روحانیت انہوں نصیب ہوندی ہے جنہوں اللہ تعالیٰ ایمان دی مٹھاس دوے تے نمازاں دے اندر اللہ پنجگانہ نماز اندر ایمان دی اول ڈگری حاصل جنہیں کیتی ہوئے تے اللہ انہوں توفیق دے دے جنہوں اول ڈگری مل گئی نماز اندر سمجھو کامیاب ہو گیا آؤ میں تساں دے سامنے وہ 4 حراماں دا ذکر کر لگا تے میرے بھائیو ہر بندے نو 4 حرام لگے نے تے جنہوں 4 حرام لگے انہوں 4 نعمتاں او نہیں لبدیاں نہ انہوں ایمان دا ذائقہ نہ انہوں مٹھاس تے نہ جنت دی خوشبو تے نہ ایمان دی حالت دے اندر عبادت دے اندر اول پوزیشن ایمان دی تے سارے میرے ایک اور ذہن چ رکھو ساریاں نیکیاں کرنا فرض نہیں نفل پڑھے جاندے نے تے پڑھو نہیں پڑھے جاندے تے نہ پڑھو قرآن پڑھیا جاندہ ہے پڑھو نہ نہیں پڑھیا جاندہ نہ پڑھو ساریاں نیکیاں کرنیاں فرض نہیں سارے حرام چھڑنے فرض نہیں حرام نو چھڑنا فرض ہے جڑیاں اللہ دیاں حداں نے انہاں نو چھوڑنا فرض ہے جے او نہیں چھڑاں گے نمازاں سجدے رکوع او ساڑھے قابل قبول ہو سکتے نہیں توجہ فرماؤ آؤ میں پہلا حرام بیان کراں توجہ میرور رہے اور قرآن پاک دی جڑی آیت کریمہ میں بیان کیتی ہے تلاوت کیتی ہے دعا کرو اللہ پاک سانو سارے انو قرآن اور حدیث نو مان کے اللہ عمل دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردائے فرمایا وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ وَيَعْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ فرمایا لوگو تواڈے اندر ایک ایسی جماعت ہونی چاہیے جڑی جماعت لوگاں نو نیکی دی دعوت دے اچھیاں کماں دا حکم دے برائیاں تو روکے برائیاں تو منع کرے فرمایا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اے ہوئی جماعت کامیاب جڑی جناب اللہ تعالیٰ دے بندیاں نو نیکی دا حکم دین دیئے گناہاں تو منع کر دیئے اے ہوئی جماعت کامیاب ہے اور صحیح مسلم دی حدیث ہے میرے پیغمبر نے فرمایا کائنات دے لوگو جڑا بندہ برائی نو ویکھے اپنے ہاتھ دے نال اس برائی نو تے گناہ نو روکن دی کوشش کرے اگر اے اپنے ہاتھ نال نہیں روک سکدا
تے انہوں جناب اپنی زبان نال روکن دی اس برائی نو کوشش کرے. اگر زبان نال بھی نہیں روک سکدا پھر دلوں انہوں برا جانے. اے ایمان دا ساریاں نالوں نچلا درجہ ہے. میرے محبوب پیغمبر فرماندے نے ایسا نہ ہووے کہ تسی برائی نو ویکھ کے تے او دے سامنے ٹرے پھرے دے رہو. تسی بریاں بندیاں نو ویکھ کے تے انہاں دے گناہاں تو انہاں نو منع نہ کرو, انہاں نو روکو نہ. تے اللہ دے پاک پیغمبر دی دوسری حدیث سن لو. پھر گناہ نو ویکھ کے گناہ نو نہ روکنا کنا برا انجام ہو سکتا ہے. روایت دی ابن ماجہ اندر, جامعہ ترمذی اندر نبی پاک فرماندے نے او لوگو جڑا بندہ برائی کردا ہے تے برائی دے اندر مبتلا ہو جاندا ہے تے لوکی ویکھدے نے اس بندے دا بیڑا گرک ہو رہا ہے. میرے نبی فرماندے نے برے بندے دا ہاتھ پکڑ کے تے انہوں روکو. اگر تسی نئی برائی نو روکو گے پھر جلدی ایک وقت آئے گا اللہ تانوں ساریاں نو اپنے عذاب دے اندر مبتلا کر دے گا. تانوں برائی نو نہ روکن دا انجام مہنگا پہ سکدا ہے. برائی دے اندر رہ کے تے برے بندیاں نو گناہاں تو منع نہ کرن دا نتیجہ تسی جناب اللہ دے عذاب دے اندر مبتلا ہو سکدے جے. اگے حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوکو جڑا بندہ نیکی دا حکم نہیں دیندا, جڑا بندہ برائی تو منع نہیں کردا, روایت جامعہ ترمذی اندر فرمایا او ساڈے وچوں ہی نہیں, او ساڈا ایتھے گونگے شیطان لو جی جڑا کو لگا تے لگا رہے تے سانو کی ہے اسی اپنیاں نمازاں پڑھنیاں. او گناہ کردا تے او دے سر پارے, او برائی کردا تے او دے سر پارے, او جھوٹ بولدا تے او دے سر پارے, او غیبتاں کردا تے او دے سر پارے. مینوں کادی ٹینشن ہے؟ او سونیا تینوں ٹینشن ہونی چاہیے, مینوں ٹینشن ہونی چاہیے. اب ویکھ اللہ دے نبی نے فرمایا ساڈے وچوں نہیں جڑا برائی نو ویکھ کے تے برائی تو روکے نہ لوکاں نو تے منع نہ کرے. آؤ جامعہ ترمذی دی ایسی حدیث سناواں. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے والذی نفسی بیدہ, لوکو مینوں اللہ دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم. تسی میرے امتی نیکی دا حکم لوکاں نو کر دے رہا کرو, لوکاں نو برائی تو منع کر دے رہا کرو. اگر تسی نیکی دا حکم نہیں کر دے رہو گے, اگر لوگاں نو برائی تو منع نہیں کرو گے تے کی ہوئے گا؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے پھر اللہ تواڈے اوتے اپنا عذاب مسلط کر دے گا. اللہ پاک دی ناراضگی آئے گی, اللہ دا عذاب تواڈے تے مسلط کیتا جائے گا اور او کنج دا عذاب ہوئے گا. آپ فرماندے نے تسی ہاتھ چک کے اللہ کو دعا کرو گے تے اللہ تواڈیاں دعاواں بھی نہیں سنیا کرے گا. اگر لوکاں نو تسی برائی تو منع نہیں کرو گے, آؤ اگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اگلا فرمان سناواں. نیکی دا حکم دینا تے گناہاں تو لوگاں نو منع کرنا ہے. میرے پیغمبر علیہ السلام دی بیعت دی حدیث ہے. آپ فرماندے نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک اللہ نے جبریل نو حکم دیتا ہے جبریل جا فلاں فلاں بستی نو بستی سمیت لوگاں نو تباہ کر دے, فلاں بستی والیاں نو تباہ کر دے. تے جبریل کہندا سونیا ربا اس بستی دے اندر اللہ دا ایک تیرا برگزیدہ نیک بندہ موجود ہے جڑا تیری ریاضت اندر مصروف رہندا ہے, جڑا تیرے ذکر و ذکار دے اندر مصروف رہندا ہے. تے تو مینوں کہنا اس بستی نو غرق کر دے, اس بستی نو تباہ کر دے. فرمایا اللہ اوتھے تے او نیک بندہ رہندا تے اودا کی کیتا جائے؟ تے اللہ فرماندے نے اونوں پہلا غرق کر, اونوں اوتے رکھ تے بستی دے نال اونوں بھی غرق کر دے, کیونکہ اونوں برائی دے ماحول نو ویکھ کے تے اودے چہرے تے متغیر نہیں ہویا اودا چہرہ, اونوں کو فرق نہیں پیا برائی ویکھ کے. میرے رب نے کہا جبریل انج کر اس نیک بندے نو انہاں بستی والیاں گندیاں بندیاں دے نال غرق کر,
क्योंकि उन्हें नेकी दी दावत नहीं दी ते बुराई तो मना नहीं कीता, आप ही नेकियां करदा रहा है। आप ही जनाब अल्लाह पाक दे पैगंबर फरमाते ने ऐ जे अंजाम ओ चार हराम मेरे मोहतरम भाइयों, पहला हराम जड़ा अल्लाह दे महबूब पैगंबर दी हदीस चो मिलिया, पहला हराम है जुबान दा। ये ऐसा हराम है अल्लाह जानदा है, ये बुराई ऐसी है, ऐसी बुराई है जुबान दी, जुबान दा जिन्हों हराम लगा ना उन्होंने फिर कोई परवाह नहीं किसी दी। ये मौलवियां दी गिबत कीती जाएगा, जिन्हों लगा जुबान दा हराम ये जनाब फिर अपनी बेटी दी गिबत कीती जाएगा, जिन्हों जुबान दा हराम लगा फिर अपनी बीवी दी गिबत कीती जाएगा, अब्बे दी गिबत कीती जाएगा, भैणा दी गिबत कीती जाएगा, जनाब भरावां दी मामियां दी चाचियां दी चुगली कीती जाएगा। आपने फरमाया जिन्हों अखां दा जिन्हों जुबान दा हराम लगा है वो मुर्दार खांदा है। और सूरह हुजरात अंदर अल्लाह ने फरमाया जिहड़ा बंदा अपने मुसलमान भरा दी गीबत करदा है वो मुर्दार खांदा है। ते जिस जुबान नूं मुर्दार लग जाए वो सारे रिश्तेदारां दा मुर्दार खावे दिन रात सुबह शाम। और मैनू ईमानदारी नाल दस्सिया जे जिस बंदे नू हराम लगे हराम, कदी भैन दा हराम खा रहा है, कदी भरा दा हराम खा रहा है, कदी जनाब अपने दोस्तां दा हराम खा रहा है, ते ईमानदारी नाल दसो जिन्हों जुबान दा हराम लगे उन्होंने जन्नत दी खुशबू मिलेगी, उन्होंने ईमान दी मिठास मिलेगी, उन्होंने जनाब ईमान दा ज़ायका मिलेगा। नसीब कदी नहीं हो सकता जिस बंदे नू जनाब दुनिया। मैं ते अल्लाह दी कसम उठा के कहना मेरा नहीं दिल करता कोई चुगलखोर मेरे नाल दोस्ती रखे, मैं अपनी ना अपनी गल करना, मेरा नहीं जे दिल करता कोई चुगलखोर मेरे नाल सलाम लवे, साडी गड्डी दे नाल बैठ के जाए, साडा नहीं जे दिल करता कोई चुगलखोर साडे नाल ताल्लुक बनाए, कोई चुगलखोर साडे नाल मरासम कायम करे। चुगलखोर दुनिया दा बदतरीन और बेचैन बंदा है और जिन्हों जुबान दा हराम लगा है, जदों बोलदा है जनाब किसे दी शिकवा ते किसे दा गिला, किसे दी चुगली, कदी किसे दी चुगली। मेरे मुस्तफा फरमांदे ने जिन्हों जुबान दा हराम लग जांदा है, जिहड़ा बंदा जुबान दा हराम खान लग जांदा है उस बंदे नूं दुनिया दे अंदर अल्लाह ताला बेचैन कर देंदे ने। ते फिर जुबान दा हराम की है झूठ बोलना, झूठ बोल बोल के ते जनाब अपने नामे अमाल नूं कालियां करना। कुरान पाक अंदर अल्लाह फरमांदे ने सूरह मोमिन अंदर इन्नल्लाह ला यहदी मन हुवा मुसरिफुन कज़्ज़ाबुन, बेशक अल्लाह ताला हद तू गुजरन वालियां नू और झूठ बोलन वालियां नू कदी हिदायत ही नहीं देंदा। जिहड़ा बंदा झूठ बोलदा है और रवायत तिरमिज़ी दे अंदर आंदी है मेरे पैगंबर फरमांदे ने जदों बंदा ना झूठ बोलदा है, झूठी गल करदा है, जदों झूठ बोल के ते झूठी गल करके निकलदा है, मेरे महबूब पैगंबर फरमांदे ने झूठ बोलन वाले दे करीब एक मील दे फासले दे अंदर बंदे दी रहमत दा फरिश्ता चला जांदा है, जिहड़ा फरिश्ता बंदे दी हिफाजत वास्ते नाल नाल मेरे पैगंबर फरमांदे ने ओदे झूठ दी वजह तो ओ फरिश्ता बंदे तो एक मील दूर चला जांदा है। वेखो फिर रब दियां रहमतां ते ना होईयां झूठे बंदे ते जुबान दा हराम ऐसा लगा है, हर गल नाल झूठ। जनाब आते जनाब आ जिहड़ा फितना जिवें मैं अगे जिक्र कीता है सारियां नालों वड्डा फितना मोबाइल दा जे जिहड़ा एक एक मिनट ते मैनू तेनू झूठ बुलवांदा है, एक एक घंटे अंदर 10 दा झूठ मरवांदा है। ये मोबाइल एक ऐसा फितना जाद होया है जिथे जनाब इहदे फायदे मौजूद ने, इहदी जनाब जिथे फायदे ने उत्थे नुकसान बहुत ज्यादा ने। तुसी जरा अपने गिरेबान अंदर नजर मारो, मैं अपने गिरेबान अंदर नजर मारा, मोबाइल सानू किन्ना को अल्लाह दी नाफरमानी अंदर लैके जा रहा है। और सुनियो जे फायदे ने ते इहदे
जनाब नुकसानात इस तू फायदे तू किते बहुत ज्यादा ने। ते जेड़ी मजबूरी होवे ना ते उस मजबूरी नू उस आले नू थोड़ा इस्तेमाल करना चाहिए। इस मोबाइल नू असीं मजबूरी समझ के राबते दी बहाली वास्ते इस्तेमाल करने आ, एक दूसरे नाल पैगामात ते गल्लां बातां वास्ते इस्तेमाल करने आ। लेकिन हुण मामला इंज दा बन गया, इत्थे खड़े आ ते फोन करके जनाब आपां दसी जाने आ आपां जनाब पाकिस्तान तो बाहर खड़े आ, असीं इत्थे लाहौर खड़े आ ते ज़हन दे अंदर ए पैगाम दे रहे आ उन्हां नू जनाब मैं ते शोगपुरे खड़ा वां, शोगपुरे को खड़ा है कहंदा मैं ते कराची खड़ा, कराची वाला कहंदा मैं ते मुल्तान खड़ा। जस झूठ सब तो बड़ा झूठ बलवान दा जरिया आ मोबाइल सर्विस है। दुआ करो अल्लाह पाक इस फितने तो सानू सारे नू महफूज फरमाए। मेरे पैगंबर पूरी कायनात दे सरदार जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिन्हों जुबान दा हराम लग जाए वो बंदा तबाह हो जाता है। मैं पहला हराम बयान कर रहा वा, रवायत होंदी है मुस्लिम शरीफ अंदर मेरे नबी फरमाते ने लोगो अल्लाह दियां वड्डियां गुनाहां विचों अल्लाह दियां बड़ियां नाफरमानियां विचों सारियां नालों वड्डे चार गुनाह ने, सारियां नालों अल्लाह दे नजदीक सारियां नालों बड़े चार गुनाह ने, चार गुनाह ने। उन्हां चौवां गुनाहां दे अंदरों पहला गुनाह मेरे नबी ने शिरक दा कीता है। आप फरमाते ने लोगो शिरक बहुत बड़ा जुर्म है, ये जनाब अलामात सुगरा दे अंदरों है। और मेरे पैगंबर फरमाते ने ये जड़े अल्लाह दे वड्डे अजाब ने उन्हां दा मुस्तहिक बंदा शिरक करके ठहरदा है। और दूसरा गुनाह जड़ा अल्लाह दे नजदीक सारे नालों बड़ा गुनाह है, वालदैन दी नाफरमानी है। और तीसरा गुनाह जड़ा अल्लाह दे नजदीक सारे नालों बड़ा गुनाह है, आप फरमाते ने झूठी गवाही देना, झूठ दे नाल गवाह बन के अगले दा बेड़ा गर्क कर देना। हुण वेख लवो ना साडियां अदालतां दे अंदर क्या सच्चियां गवाहियां चलदियां ने कि झूठियां चलदियां ने? ना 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 ना, इत्थे कोई सच्ची गवाही दवे ते मुसलमान कौन इनू कवे? इत्थे ते जनाब माड़े बंदे दी सुनी कोई नहीं जांदी, माड़े बंदे दे वल ध्यान ही कोई नहीं कीता जांदा। इत्थे जिहदे कोल पैसा है ओदे जनाब नंबर भी बहुते, ओदे वोट भी बहुते ते ओदी जनाब अदालत है, ओदा ही वकील है ते ओदा ही जज है। झूठियां गवाहियां चल के नजायज बंदे नू जनाब जेलां दे अंदर पा दिता जांदा है, झूठी गवाही दे के ना हक बंदा मरवा दिता जांदा है, झूठी गवाही दे के नजायज किसी मुसलमान ते जुल्म कर दिता जांदा है। और चौथे नंबर ते आका फरमांदे ने झूठी गल करना अल्लाह दे नजदीक बहुत बड़ा गुनाह है। ओ मेरे सोहणेओ झूठ मारन नू मेरे रब दे पैगंबर ने बड़ा गुनाह आखिया है, ये छोटा कोई नहीं जे। झूठ बोलन नू नबी पाक ने सब तो बड़ा गुनाह आखिया है। आओ अगे नबी पाक दा फरमा जामिया तिरमिज़ी अंदर मेरे पैगंबर ने एक वहशत नात आवाज दे नाल पुकारिया, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दुख दे नाल जुमले बोले ने। आप फरमांदे ने ओ बंदा बर्बाद हो गया, ओ बंदा बर्बाद हो गया, ओ बंदा हिलाक हो गया। जामिया तिरमिज़ी दी हदीस है, मेरे पैगंबर लिखे सलाम नू सहाबा पुछदे ने अल्लाह दे नबी जी केड़ा बंदा बर्बाद हो गया, केड़ा बंदा हलाक हो गया? फरमाया जिहड़ा लोकां नू हसाण वास्ते झूठ बोलदा है, जिहड़ा लोकां नू मजाक करन वास्ते झूठ बोलदा है ओ बंदा बर्बाद हो गया, ओदे वास्ते जहन्नम है, ओदे वास्ते जहन्नम है। दो मरतबा मेरे नबी ने फरमाया ओ बंदा जहन्नमी है, ओदे वास्ते जहन्नम है। जिहड़ा बंदा बर्बाद होया ते अपने झूठ दी वजह तो हो गया है। पता लगा जिन्हां नू झूठ दा हराम लगा है ओ झूठ दा हराम उन्हां नू सीधा जाके ते जहन्नम दे गड़े दे अंदर सुट देंदा है। मेरे मोहतरम भाइयों दुआ करो अल्लाह सारियां नू झूठ दे हराम तो महफूज फरमाए। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मुस्लिम शरीफ दी हदीस है, अगे तवज्जो फरमाते जाना। मेरे और तुसां दे पीरो मुर्शद पूरी कायनात दे सरदार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने क़यामत वाले दिन तीन बंदियां नू अल्लाह रहमत दी निगाह नाल नहीं वेखेगा। उन्हां विचों पहला बंदा केड़ा है? और फिर फरमाया इन्हां तीनां बंदियां नू अल्लाह रहमत दी निगाह नाल भी नहीं देखेगा, फिर इन्हां गंदियां ते जालिमां नू अल्लाह जलील करन वाला अजाब भी देवेगा। हुण तोजो मेरे वाल, तोजो मेरे वाल, मेरे पैगंबर फरमांदे ने उन्हां चों पहला बंदा केड़ा है? जिहड़ा अल्लाह दे खां दुनिया दे अंदर क़यामत वाले दिन अल्लाह दी रहमत दी निगाह
نگاہ نال اونوں جناب اللہ پاک ویکھے گا نہیں تے اللہ پاک انہوں پاک نہیں کرے گا۔ فرمایا پہلا بندہ بڈھا زانی ہے جڑا زنا بدکاری کردیاں دے چہرے دے وال بھی سفید ہو گئے لیکن بغیرتی کرم تو باز نہیں آندا، بے حیائی کرم تو باز نہیں آندا۔ آپ فرماندے نے جنہاں نو اللہ رحمت نال ویکھے گا نہیں، پہلا بڈھا زانی ہے، بڈھا زانی بزرگ او جنوں دنیا دے اندر اللہ دیاں نافرمانیاں کردیاں عرصہ ہی بیت گیا ہے، رب دیاں نافرمانیاں کردیاں انہوں داڑھی تے سر دے وال دے چٹے ہو گئے لیکن پھر بھی بغیرتی کرم تو باز نہیں آندا، پھر بھی زناکاری تو باز نہیں آندا۔ ایسے بڈھے زانی نو بھی اللہ رحمت دی نگاہ نال ویکھے گا ہی نہیں۔ اور دوسرا بندہ میرے پیغمبر فرماندے نے جھوٹا حکمران، فرمایا جھوٹا حکمران جڑا اپنی رایا دے نال چکما دے کے وعدے کر کے اس دی پاسداری نہیں کرتا، فرمایا جھوٹا حکمران قیامت والے دن آئے گا، اللہ جھوٹے حکمران نو بھی رحمت دی نگاہ نال ویکھے گا ہی کوئی نہیں۔ پاویں کوئی عمران خان تے پاویں کوئی نواز شریف ہے، پاویں کوئی جناب زرداری ہے، پاویں کوئی صدر ہے، پاویں وزیر ہے، او حکمرانوں حکمان بالا تک میرا اگر پیغام پہنچ جائے تے رب دا واسطہ دے کے کہنا چاہنا وزیرو مشیرو حدیث سن لو، وزیر اعظم صاحب حدیث سن لے، وزیر اعلیٰ حدیث سن لے، میرے نبی نے فرمایا جڑا جھوٹے وعدے کر کے حکمران اپنی رایا نو مطمئن کردا ہے، میں ایوی پلاٹ بناواں گا، میں اینیاں نوکریاں دواں گا، میں اینے مقام دواں گا، میں اینے گھر بناواں گا، میں اینیاں نوکریاں تے ملازمتاں دواں گا۔ میرے پیغمبر فرماندے نے جڑا جھوٹ دے اوتے اپنی رایا نو مطمئن کردا ہے، جھوٹا حکمران بھی قیامت والے دن آئے گا، اللہ رحمت دی نگاہ نال نہیں دیکھے گا۔ اور مفلس متکبر تیسرا بندہ، مفلس متکبر غریب وے لیکن غریب ہون دے باوجود تکبر کردا ہے، میرے نبی فرماتے نے غریب تکبر کرن والے نو بھی اللہ رحمت دی نگاہ نال ویکھے گا ہی نہیں۔ میرے پیغمبر نے فرمایا لوگو اے وہ تین گندے بندے نے جنہاں نو اللہ نے ویکھنا ہی کو نہیں۔ دعا کرو اللہ تکبر تو محفوظ فرمائے، دعا کر دیو اللہ پاک سانو سارے آنو جوانی دیتی ہے جے بڑھاپا ہے جنیاں نو آیا تے اللہ اپنے ذکر نال تر رکھن دی بڑھاپے نو بھی توفیق دے وے، آمین کہہ دے۔ اللہ پاک جے حکمرانی دوے تے انہوں نبان دی بھی توفیق دے وے۔ میرے محبوب پیغمبر فرماندے اگے تو جو فرماؤ جھوٹ دا حرام لگیا منہ نو تے میرے پیغمبر فرماندے نے روایت ہوندی ہے بخاری شریف اندر آپ فرماندے نے میں خواب ویکھے آئے، ایک میں خواب ویکھدا پیا واں تو جو تے ایک بندہ سیدھا لیٹے آئے تے ایک بندہ جناب او دے اوپر کھڑا ہے تے میرے نبی فرماندے نے جڑا اتے کھڑا ہے او دے کول لوہے دی آری ہے تے او لوہے دی آری او دے منہ دے اندر داخل کردا ہے تے پھر آری پھیر دا جاندا ہے تے پیچھے گردن تک او دا منہ پاڑ دا جاندا ہے تے میرے نبی فرماندے نے تے دوسرے پاسوں آری لوہے دی پھیر دا ہے تے دوسرے تو پاسے تو کننا تک آمدہ ہے تے کننا تک او دی وڑاش نو چاچ جناب ٹکڑے کر کے رکھ دیندہ ہے، وڑاش نو پاڑ کے رکھ دیندہ ہے تے میرے نبی فرماندے نے عمل بار بار درایا جا رہے ہیں۔ میں خواب ویکھدا پیا واں او بندہ روندا ہے کرلاٹا ماردا ہے، اے دی وڑاش جدوں گردن تک تے دوسری طرفوں آنکھ تک جناب اے دی چیری جاندی ہے دوواں پاسیاں تو، اے دی وڑاش پھر صحیح ہو جاندی ہے، پھر وہ چیر دائے، پھر ٹھیک ہو جاندی ہے، پھر چیر دائے تے میرے پیغمبر فرماندے نے میں جبریل نو پوچھیا جبریل اے جدا منہ چیریا جا رہا ہے جنوں ایڈا گندا دردناک عذاب دیتا جا رہا ہے، ایک گندا بندہ کون ہے؟ روایت ہوندی ہے صحیح البخاری اندر میرے پیغمبر نے فرمایا میں خواب اندر پوچھ رہا جبریل نو جبریل بندہ کون ہے تے جبریل کہندا سونیا محبوبا اے او بندہ ہے
ਜਿਹੜਾ ਸਵੇਰ ਦੇ ਵਕਤ ਆਪਣੇ ਘਰੋਂ ਨਿਕਲਦਾ ਸੀ ਤੇ ਘਰੋਂ ਨਿਕਲਣ ਤੋਂ ਬਾਅਦ ਬੰਦਿਆਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਇੱਕ ਝੂਠੀ ਗੱਲ ਕਰ ਦਿੰਦਾ ਸੀ, ਇੱਕ ਝੂਠ ਨੂੰ ਫੈਲਾ ਦਿੰਦਾ ਸੀ। ਫਿਰ ਉਸ ਝੂਠ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਉਹਦੇ ਝੂਠ ਦੇ ਅੰਦਰ ਮਗਨ ਹੋ ਜਾਂਦੀ ਸੀ। ਅੱਲਾਹ ਨੇ ਇੰਨੀ ਗੰਦੀ ਸਜ਼ਾ ਦਿੱਤੀ ਹੈ, ਹੁਣ ਕਿਆਮਤ ਤੱਕ ਵਾਸਤੇ ਦੀਆਂ ਵਰਾਸ਼ਾਂ ਚੀਰੀਆਂ ਜਾਣਗੀਆਂ। ਤੈਨੂੰ ਅਜ਼ਾਬ ਜਿਹੜਾ ਅਜ਼ਾਬ ਜਿਹੜਾ ਦਿੱਤਾ ਜਾ ਰਿਹਾ ਇਹਨੂੰ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਨਾ ਪੈਗਾ। ਮੇਰੇ मोहतरम भाइयों दुआ करो अल्लाह किसे नू जंदा मुंह ते जुबान दा हराम ना ला दे, जिन्हों लग गया ओदी तबाही मच गई। ते दूसरा हराम अख दा हराम। मेरे मोहतरम भाइयों इत्थे ते फिर साडी अखीर ही हो जाती है। अख दा हराम किन्नू नहीं लगा? अख दा हराम अखबार पढ़ो ते अगे हराम, बाजार जाओ ते अगे हराम, फेसबुक खोलो ते अगे हराम, आवारा औरतां, बेपर्दा औरतां, गंदियां फिल्मां, गंदे ड्रामे, तस्वीर। कदी असी एक प्रोग्राम इंज दा कीता, कदी साडे ज़हन अंदर गल आई है यार मैनू जरूरी कोई खबर पढ़नी पै गई अखबार दी, ते मैं गंदी तस्वीर उत्ते फिल्म उत्ते जनाब इंज करके हथ रख दवां गंदी तस्वीर उत्ते ताकि मैनू नजर ना आए। ईमानदारी नाल दसो 100 विचों एक बंदा ऐसा होएगा जिहड़ा अख दे हराम तो बचिया होएगा? आओ तवज्जो फरमाओ, मेरे पैगंबर ने फरमाया अल ऐनान ज़िनाहुमा अन नज़र। मेरे पैगंबर फरमाते ने जिहड़ा गैर महरम औरतां वल वेखदा लज्जत लैंदा, गैर महरम औरतां नूं तकदा, फरमाया एडा गंदा बंदा है, इस जालिम ने अख दा ज़ना कीता है। फरमाया अख दा ज़ना कीता, अख दा। यकीन जानो कईयां नूं ते अख दा ज़ना करदियां जवानियां गुजर गईयां, कईयां नूं अख दा ज़ना करदियां बुढ़ापा आ गया। लेकिन याद रखो, मैनू ईमानदारी नाल दसो ये अख दा हराम लगा कि नहीं लगा? ते कदी साडे ज़हन ख्याल आया सी फेसबुक दे जिहड़े असी रोज दिन रात तेन चलाई जाने कदी ये ज़हन च आया मैं फिल्म नहीं देखांगा यार, मैं अल्लाह रसूल दी मोहब्बत दा पाबंदा, अल्लाह दे नबी दे हुक्मां दा पाबंदा, मैं ड्रामा नहीं देखांगा, कोई गैर मर्द औरत दी तस्वीर नहीं देखांगा। इल्ला कलील 100 विचों एक भी नहीं जे बचिया, एक भी नहीं बचिया। ये अख दे हराम दे अंदर सारे आ गए, नमाजी भी आ गए, तहज्जुद गुजार भी आ गए, कुरान पढ़ने वाले हाफिज भी आ गए, ते कारी भी आ गए। मैनू ईमानदारी नाल दसो जिहड़ा अख दे हराम विच लगा उन्होंने ईमान दा ज़ायका मिलेगा, ईमान दी मिठास मिलेगी, जन्नत दी खुशबू मिलेगी, उन्होंने जनाब अमाल दे अंदर गोल्डन पोजीशन मिलेगी इबादत अंदर ना। मेरे महबूब पैगंबर फरमाते ने ये जानवरां नालों ते दरिंदियां नालों भी भैड़ा है जिन्हों अख दा ज़ना लग गया है, अख दा हराम लग गया है। वेखदा ते हराम वेखदा, वेखदा फिल्मां वेखदा ते हराम वेखदा, ड्रामे वेखदा ते हराम वेखदा। लेकिन याद रखो क़यामत वाले दिन इस आंख ने मेरे तेरे खिलाफ गवाही देनी है। तैयारी कर लो मेरे सोने, तैयारी कर लो। और मेरे महबूब पैगंबर लिखे सलाम ने फरमाया ओ कॉलेज दे मेरे बच्चे ते बचियो, मैं ये नहीं कहता अकैडमियां पढ़ो, जाओ जनाब यूनिवर्सिटियां दे अंदर पढ़ो, मैं ये नहीं कहता रल मिल के पढ़ो, जिवें मर्जी पढ़ो, तुसीं मेरे कहण ते किहड़ा तुसीं छड्ड देना। लेकिन गल ये कि मेरे नौजवानों अख दे ज़ना तो बचो, अख दे ज़ना तो बचो। मैं ये नहीं कहता कि तुसीं कॉलेज ना जाओ, यूनिवर्सिटी ना जाओ, जाओ जाओ जिथे मर्जी जाओ, जिथे मर्जी पढ़ो। लेकिन गल नौजवाना इन्नी अख दे हराम तो बच, अख दी बदकारी तो बच, आंख दी बेहयाई तो बच। हाँ हाँ तू शादी कर, एक कर, दो निकाह कर, 3 कर, 4 कर, बकवास करने वाले नु करन दे, लेकिन हराम तो बच, हराम तो बच गए। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कायनात दे लोगों मैं पैगंबर लिखी सलाम दी जात तो कुर्बान जावा जिन्ना एक एक जगह ते मेरी तेरी रहनुमाई कर दी है। वल तकुम मिनकुम उम्मतुन यदूना इलल खैरी व यामुरूना बिल मारूफ व यनहौना अनिल मुनकर व उलाइका हुमुल मुफ्लिहून।
اور تیسرا حرام کنا دا حرام، تیسرا حرام کنا دا حرام۔ میرے محترم بھائیو تسی کہو کہ کنا دا بھی حرام ہوندا ہے، ہم موسیقی کی ہے اچھے کا بھلے جناب مرد و خواتین ڈرامے ویکھ دے پینے، فلماں ویکھ دے پینے، گندے گانے سن دے پینے۔ میرے محترم بھائیو میرے استاد محترم نو ایک بچہ کہندا ہے شیخ صاحب میرے ابا جی نا تسی جمعہ پڑھا دے ہو تے میرے ابا جی تواڈے پیچھے جمعہ پڑھ دے نے تے جڑے میرے والد محترم نے نا تھوڑا جا بیان انج دا بھی کرو کہ اونا کار لوک لوک کے چھوپ چھوپ کے تے انڈیا دیاں نا فلماں بھی ویندے نے تے گانے بھی سن دے نے، وہ جو پڑھ دے تواڈے پیچھے جمعہ نے۔ اور دسو جدے کونوں دا پتر ہی محفوظ ہے، جدی شکایت واسطے دے پتر دی زبان ہی کافی ہے، ہور کسے بندے دی گواہی دی لوڑ ہے؟ اور ظالمہ تیرا تے پتر ہی تیرے خلاف ہو گیا اللہ دے قرآن اور حدیث دے مطابق ہو کے کہ میرا ابا شیطانی کام کردا ہے۔ فلم اللہ جاندہ ہے تے ایک منڈے دی گل ہے گھراں دے گھر بھرے نے، نمازاں وی 5 پڑھدے نے تے فلماں وی روٹین نال ویکھدے نے تے ڈرامے وی نہیں جان دے۔ کئی بھرا عشاء ہی نہیں پڑھدے، پوچھئے نا کیوں؟ اے مولوی جی وہ ڈرامہ لگدا ہے، وہ ڈرامے دا ٹائم ہی عشاء دی نماز دی گھڑی دے وچ ہے۔ اور میرے محترم بھائیو یاد رکھو ذہن اندر خیال بٹھاؤ اج تو بعد پیغام لے جاؤ، حرام بولنا بھی نہیں تے حرام سننا بھی نہیں، حرام ویکھنا بھی بولو حرام ہے۔ یقین جانو مینوں تے کئیاں دیاں زندگیاں دے وچوں ساجد میر ہی نہیں پہ نکل دے، کئیاں دیاں زندگیاں وچوں حافظ سعید صاحب ہی نہیں نکل دے پہ۔ وہ کہندے نے جناب اللہ جاندہ ایسا دبل کے رکھے ہے نا، ایسا دبل کے رکھے ہے، یہ کہندہ حافظ سعید حافظ، اور میں کہنا ظالمہ وہ حافظ سعید تیرے نال کروڑ درجے چنگے ہونگے، تیرے پلے کرتوت کیے، تو ساجد میر حافظ سعید گلے شکوے علماء کرام دے تو شروع کیتے نے، تیرے تے پلے کرتوت ہے ویکے تینوں ایت الکرسی دا ترجمہ بھی نہیں ہوندہ، گلے شکوے تو جناب اکابر علماء دے شروع کیتے نے۔ یاد رکھیے میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگوں جنہوں منہ دا بھی حرام چگلی لگ گئی ہے، جنہوں چگلی بولو چگلی، دعا کرو اللہ چگلی تو محفوظ فرمائے، آمین کہہ دیو نہیں دل کردہ۔ یاد رکھو پہلے نمبر تے میں منہ دے حرام دا ذکر کیتا ہے زبان دا، اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو زبان دا ایک حرام ہے ولا یغتب بعضکم بعضا، قرآن یحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ فاتقوا اللہ ان اللہ تواب الرحیم۔ سنو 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 آپ فرماتے ہیں تواڈے وچوں کوئی بھی بندہ ایک دوسرے دی غیبت نہ کرے، کیا تسی یہ پسند کر دیو کہ اپنے مردہ بھائی دا گوشت کھاؤ؟ تسی ضرور نفرت کر دیو، لہذا اللہ کو ڈرو، یقین اللہ توبہ قبول کرنے والا۔ سورہ حجرات اندر اللہ فرمان دینے تسی ایک دوسرے دی چگلی بھی کرنی، اے زبان دا حرام ہے، زبان دا چگلی کرنا۔ میرے پیغمبر نو کسے پوچھے اللہ دے نبی جی چگلی تے غیبت کی چیز ہے؟ آپ نے وضاحت فرمائی، آپ فرمان دینے تو اپنے بھرا دا اس طریقے نال ذکر کر جڑا او ذکر نہ پسند تے گوار نہ گوار او دے تے گزرے، ایسی بات او دے خلاف او دے غیب وچ کر جڑی ان پسند نہ لگے۔ تے صحابہ کہنے لگے اللہ دے نبی جی اگر او گل اس بندے وچ موجود ہے تے پھر کر دینی چاہیے؟ فرمایا نہ میرے صحابہ اگر او گل موجود ہے تے چگلی بنے گی، اگر نہیں موجود تے پھر الزام بن جائے گا۔ اسی یقین جانو قرآن دی آیت نو سامنے رکھیے تے پھر ساڈے بھراواں وچ اے بڑی سانو بڑی عجیب و غریب عادت ہے تے پھر جناب کوئی گل کردا پیا ہوے کسے دے متعلقہ او دے نال کان نال لا لینا، پھر انج کرنے آگے نہیں کردے،
پھر کی ہویا پھر میں کہنا اس پھر نو پھر چھری پھر اس پھر نہیں بیڑا کر کے رکھ دیتا ہے اس پھر نو پھر چھری تے قرآن حدیث نو سامنے رکھ میرے محترم بھائیو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا چگلی کردا ہے اور عام کھاندا ہے مردار کھاندا ہے تے میرے محترم بھائیو امام داری دسیا جے جنہیں صبح صبح بھرا دا مردار کھانا ہے جنہیں صبح صبح بھیڑاں دا حرام کھانا ہے جنہیں ویراں دا حرام کھانا ہے انہوں جنت دی خوشبو ملے گی انہوں کدی نصیب نہیں ہوئے گی جنت دا انہوں جناب حلا بھی نہیں آئے گا تے دنیا تے جناب امام دی مٹھاس بھی نہیں ملے گی میرے پیغمبر فرماندے نے لوگوں جدوں میں آسماناں تے گیا معراج تے میں لوگاں نوں ویکھیا جڑے لوگ تانبے دے نواں نال اپنا منہ کھرید دے پنے اپنے منہ دا گوشت پٹ رہے نے اپنے جناب جسم تے سینے دا گوشت پٹ رہے نے تے صحابہ عرضاں کردے نے سونیا محبوبہ پھر آپ فرماندے نے میں جبریل نوں پوچھیا اے کیڑے لوگ نے جنہاں نوں اللہ نے جہنم اندر سزا دتی ہے منہ نوچ دے پنے اپنے سینے دا گوشت نوچ دے پنے فرمایا میرے سونے نبی جی جبریل کہندا ہے اے او تہاڈی امت دے گندے لوگ نے جڑے دنیا تے اپنے بھراواں دا اپنی بہناں دا اپنے مسلمان لوگاں دا گوشت کھایا کردے سن اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا صحابہ کہندے نے گوشت کھان تو کی مراد ہے فرمایا اے زمین تے چگلیاں کریا کردے سن اے غیبتاں کریا کردے سن اے منہ دا حرام کھایا کردے سن تے میرے محترم بھائیو جنوں دنیا دے اندر انج دا حرام لگ جائے انہوں جنت دی خوشبو تے جنت دا جناب اللہ تک نہیں جانا امام دی مٹھاس بھی انہوں نصیب نہیں کھونی تے کنا دا حرام میوے او میرے جوانوں گانیاں تو باز آ جاؤ گانیاں نہیں جان گانیاں تو توبہ بھی کر لو انہاں آلات موسیقی جیسیاں حرام چیزاں تو اپنے جسم نو منع کر لو میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بانسری دی آواز سنی کنا دے اندر انگلیاں لے لیاں دوسری طرف چلن لگ گئے تے نال دے نوں پوچھ دیں کچھ دیر تو بعد کیا بانسری دی آواز آندی پئی ہے کہ نہیں تے نال دا کہندا جناب ہن تے بانسری دی آواز ختم ہو گئی ہے تے حضرت عبداللہ بن عمر نے اکھاں دے اندروں انگلیاں نکال لیاں تے کہندے نے لوکو ایک دن میں اللہ دے نبی نال جا رہا سا گانیاں دی آواز آ رہی سی بانسری بجن دی آواز آ رہی سی تے نبی پاک نے میں جس طرح عبداللہ بن عمر نے کیتا کنا میں چنگلیاں لیاں بانسری دی آواز سن کے تے اللہ دے نبی نے گانے دی آواز سن کے انجی کنا اندر انگلیاں لے لیاں سن جویں میں محمد صلی اللہ علیہ وسلم جویں نبی پاک نے اے عمل کیتا ہوئے میں عبداللہ بن عمر نے عمل آگے کر کے دکھا دیتا ہے میرے سونےو میرے پیغمبر دی تبرانی دی حدیث توجہ رکھے آجے آپ فرماندے نے آخری زمانے دے اندر خصف ہوئے گا قذف ہوئے گا مسک ہوئے گا صحابہ نے کہا اللہ دے نبی جی ایک خصف قذف مسک ایک ہی چیز ہے آپ فرماندے نے لوگوں جدوں قیامت دا دیہاڑا قیامت دا جناب کڑم قیامت دا موقع قیامت دیاں حسن گھڑیاں قریب ہون گیاں پھر اللہ تعالیٰ قذف کرے گا اللہ زمین دے اندر لوگاں نو دنسائے گا اللہ تعالیٰ خسف کرے گا اللہ پتھراں دی بارش پائے گا اللہ تعالیٰ آسماناں دے اتوں شکلاں وی بندیاں دیاں تک تبدیل کرے گا آپ نے فرمایا اودوں ہوئے گا جدوں گانا بجان والیاں تے گانا بجان والے عام ہو جان گے جدوں آلات موسیقی عام ہو جان گے شراباں عام پیتیاں جان گیاں تے میرے نبی دی بہکی دی حدیث ہے آپ فرماندے نے جن نے گانے دا اہتمام کیتا گانا بجان دی محفل کیتی اپنے گھر اندر گانا بجان والے نو جگہ دیتی میں محمد صلی اللہ علیہ وسلم نے اس بندے تے لعنت کیتی ہے میرے سونے ہو نہیں سمجھ آندی 18 اکتوبر دا زلزلہ اٹھا کے ویکھ لو نہیں سمجھ آندی 2005 رمضان دا مہینہ ہے تے رمضان دا مہینہ ہن بھی قریب ہے دعا کرو اللہ تعالیٰ سمینو تینو سارے آنو دے اندر معافیاں نصیب فرمائے 18 جڑی 8 اکتوبر تے یاد ہوئے گی 2005 دی میرے محترم بھائیو رمضان دے مہینے اتوار والے دن کی ہویا سی صبح 9 بجے دے قریب مظفر آباد آزاد کشمیر مانسرا بالا کوٹ
اندر صرف 6 منٹ دا زلزلہ آیا 6 منٹ دا زلزلہ جن نے قیامت صغرا قائم کر دیتی 7 تے 8 منزلہ اللہ نے زمین بوز کر دیتیاں دنسا کے زمین اندر رکھ دیتیاں ہستے وستے محلات تے مارتا کھنڈرات دا نشان پیش کر رہے سن مضبوط پہاڑ جڑے نے گردو غبار بنا کے اڑا دیتے گئے بعض جگہ تو زمین کئی میٹر پیچھے ہو گئی اور میرے سونے کم و بیش 1 لاکھ دے قریب مسلمان بے گھر زخمی تے مزور ہو گئے اللہ فرماتے نے وَمَن يُشَاقِقِ اللَّهَ وَرَسُولَهُ فَإِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ اللہ رسول دی مخالفت جڑا کرے گا اللہ انہوں سخت عذاب دے اندر مبتلا کر دے گا کہندے سن بڑا بڑا زلزلہ ہے پاکستان دی تاریخ دا بڑا بڑا زلزلہ ہے ریڈیو بھی کہہ رہے اسی کہ پاکستان دی تاریخ دا بڑا بڑا زلزلہ ہے ٹی وی بھی کہہ رہے اسی پاکستان دی تاریخ دا بڑا بڑا زلزلہ ہے اور لوگوں پوری کائنات نو اللہ نے ہلا کے رکھ دیتا اللہ تعالیٰ نے چٹکا دے کے رکھ دیتا بعضاں نو زمین اندر دنسا کے رکھ دیتا بعضاں نو دنیا اندر غرق کر کے رکھ دیتا پھر نبی پاک دی حدیث سچی ہوئی کہ نہیں زلزلاتن مسکن وخسفن قیامت دے قریب شکلاں بدلیاں جان گیاں لوکاں نو زمین اندر دنسایا جائے گا قیامت دے قریب زلزلے آن گے تے انہاں دیاں کرتوتاں تے انہاں دے نام بدعمال دی وجہ تو آن گے زلزلے آن گے تے گانے بجان والیاں دی وجہ تو آن گے آؤ اگے نبی پاک دا میں اگلا فرمان سناوا میرے پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جنوں منہ دا حرام لگ جاندا ہے چاہے وہ شراب پیتی جائے جھوٹ بولی جائے بدکاری کیتی جائے او بندہ گندا ترین ہے میرے پیغمبر فرماندے نے منہ دا حرام باز بندیاں نو شراب پین دا بھی لگ گیا ہے منہ دا حرام شراب پینی بھی ہے دعا کرو اللہ تعالیٰ اس حرام تو ساڑی امت نو محفوظ فرمایا آمین کہہ دیو میرے بھائیو کلا چگلیاں کرنا منہ دا حرام نہیں شراب پینا بھی منہ دا حرام ہے شراب پینا بھی منہ دا حرام ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ابن ابان دی حدیث ہے ایک بدکار عورت نے نا ایک نیک بندے نو دعوت دیتی کسے طریقے وڑ وڑ کے انہوں اپنے قریب لیندا تے انہوں کہنے لگی ہے کہ میرے نال برائی کر برائی دی انہوں دعوت دین دی ہے کہ میرے نال برائی کر انہیں کیا نانا بی بی ہے تے کم میں نہیں کر سکتا میں تے اللہ دا نیک بندہ تے اور اللہ کو معافی منگن والا اس گناہ تے اس بے حیائی تو نانا میں اللہ دی نافرمانی نہیں کرانگا میں برائی نہیں کر سکتا کہندی یہ بی بی کہندی یہ گل سن جے تو میرے نال بدکاری زنا نہیں کریں گا تے پھر ایک تیرے کو دوسرا بھی آپشن موجود ہے آپ بچہ تے نو قتل کر دے اگر بچے نو قتل نہیں کرنا ایک تیسرا آپشن موجود ہے انج کر پہلے نمبر تے برائی کر یا بچے نو قتل کر دے یا پھر تیسرے نمبر تے تیرے کول مٹکا شراب دا بھریا پیا شراب پی لے انہاں تیناں کماں وچوں ایک کام کر لے میں تینوں چھوڑ دواں گی میں تینوں جناب رہائی عطا کر دواں گی نبی پاک فرماندے نے ابن خبام دی حدیث ہے اس بندے نے انہاں تیناں گناہاں دے اندروں چھوٹا گناہ تلاش کیتا برائی چھوٹی ہے کہ شراب پینا چھوٹا عمل ہے یا پھر قتل کرنا چھوٹا عمل ہے میرے نبی فرماندے نے انہیں شراب نو نکا عمل سمجھیا شراب پی گیا شراب نو چھوٹا عمل سمجھیا منہ دا حرام کھا گیا آقا فرماندے نے او زنا تو بچ دیاں شراب پیتی سی اونے قتل تو بچ دیاں شراب پیتی جدو شراب پیتی انہوں نشہ دماغ نو چڑھ گیا پھر شراب پیندا گیا قتل بھی کردا گیا شراب پیندا گیا عورت دے نال زناکاری بھی کردا گیا دسن دا مقصد کی ہے میرے نبی فرماتے نے منہ دا حرام شراب جڑی ہے سارے گناہاں دی جڑ ہے شراب پیو گے زنا کرو گے شراب پیو گے جھوٹ بولو گے شرابہ پیو گے بدکاریاں تے دل آمادہ ہوئے گا کیونکہ گناہ نو کھچ دائے تے نیکی نو کھچ دیئے بندہ 5 نمازاں پڑھے تے قرآن پڑھن نو دل کر دائے بولو قرآن پڑھن نو تے جے بندہ شراب پیندا ہے تے زنا کرن تے دل کردا ہے او میرے بھائیو
اے منہ دا حرام ہے منہ دا. اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا شراب جڑی ہے ساریاں برائیاں تے سارے گناہاں دی جڑ وے. روایت طبرانی اندر نبی پاک نے فرمایا جڑا بندہ شراب پیندا ہے کی کردا ہے؟ ساڈے مسلمان تے کوئی نہیں نہ پیندے. سدوان مسلمان ویاہ ہووے تے دو دو من شراباں نے ہون. سدوان نو تے آپا مسلمان ہاں, سدوان نو تے اہل حدیث ہاں, اور سدوان نو تے اہل سنت ہاں, اور لیکن کرتوت کیے روڑیے ناتے کی کریے اللہ جاندہ نہ. لوکاں نے امت دا بیڑا گرک کر دیتا ہے. شراباں عام پیتیاں جاندیاں نے. مسلمان بھی اہل حدیث بھی ہوئے, عشق رسول بھی ہوئے دل وچ انجی ہے نا, وابی ہوئے دیوبندی ہوئے بریلوی. جے پوچھو نا اوہ سونے آئے کو کرنا والے کام نے کہندہ ہے جناب مولانا کی کریے یاراں نے لین دیسی تے ہن پینی پہ گئی ہے. تو یاراں تی من لے یا آمنہ تے لال تی من. میرے پیغمبر دی حدیث ہے. آپ فرمان سنو سنو علیہ حدیث تے مکی کوئی نہیں توجہ. آپ فرماتے نے طبرانی اندر جس بندے نو منہ دا حرام لگے ہے, جیڑا بندہ شراب پیندا ہے 40 دن تک او دی نماز قبول ہی نہیں کیتی جاندی. پڑھ پڑھ نمازاں, پڑھ پڑھ قرآن. رواجی تے بریلر مسلمان تیریاں رب نے ایسیاں نمازاں دی اللہ نو لوڑ کوئی نہیں. قرآن پاک نے اللہ نے تے واضح طور تے سورہ مائدہ اندر فرمایا یا ایوہ الذین آمنو, ایمان والیو, انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون. فرمایا ایمان والیو شراب جڑیے جوا فال گری ایک دوسرے نال تجربے کڑنے سارے کم شیطانی عمل نے تے نہ تو بچ جو تاکہ تسی فلاح پا جاؤ. میرے محبوب پیغمبر علیہ السلام نے شراب نو بہت بڑا جرم آکھیا ہے. اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او لوگو جڑا بندہ دنیا اندر بچنا چاہتا ہے, جڑا بندہ دنیا اندر کامیاب ہونا چاہتا ہے, انہوں منہ دے حرام تو بھی بچنا چاہیے. آؤ میں تیسرے تو بعد آؤ میں چوتھا حرام بیان کرا. چوتھا حرام سنیے تو جو فرماؤ. چوتھا حرام ہے پیٹ دا حرام. کیڑا حرام ہے؟ پیٹ دا. اور یار کرائے دے مکانہ تے رہ لو, تکے ٹھڈے کھا لو, کرائے تے وقت گزار جاؤ, قرضے اٹھا کے دنیا تو وقت گزار جاؤ, منگ پن کے گزار جاؤ, لیکن حرام دا لقمہ پیٹ اندر نہ جائے. منگ کے ٹور جو دنیا تو قرضہ لے کے چلے جاؤ, لیکن حرام نہ جائے. میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم تے ہون جناب ہر پاسے ہی اے طریقہ چلے آئے, ہر پاسے یہ ہوئی رونا رون دے ہے. جناب میں دیکھ رہے ہیں اور کمرے دی آنکھ جڑی یہ سارے انہوں سامنے دیکھ رہی ہے, کوئی جج, کوئی وکیل, کوئی کلرک, کوئی پولیس والا, کوئی ایس ایچ او, کوئی چھوٹا, کوئی بڑا, کوئی بھی اس چیز تو مسئلہ نہیں. اور صاحب جی رب دا واسطہ ہے اینا بے باستے غریب لوگاں کو رشوت لے کے تے اپنے پیٹ اندر آگ دے انگارے نہ پر. میرے سونے ہو کوئی بھی ایسا جج نہیں جڑا بغیر رشوت تو کام کرے. 100 وچوں اللہ قلیل ایک ہی ہوئے گا, 500 وچوں ایک ہوئے گا جڑا اللہ کو ڈرن والا ہوئے گا, 100 وچوں ایک جج ہوئے گا جڑا رب کو ڈرن والا ہوئے گا. کوئی ایسا وکیل نہیں جڑا رشوت تو بغیر کام کرے. اللہ قلیل تھوڑے نے جڑے نیک نے. کوئی کلرک رشوت تو بغیر نہیں چلتا, کوئی پولیس والا رشوت تو بغیر نہیں چلتا, کوئی ایس ایچ او رشوت تو بغیر نہیں چلتا, کوئی بڑا رشوت تو بغیر, ادھر بھی رشوت ادھر بھی رشوت. میرے محبوب پیغمبر نے فرمایا او لوگو پیٹ دا حرام کھان والے آتے اللہ نے جہنم پکی پکی حرام کی دی ہے. ایک اور بھی پیٹ دا حرام ہے, او حرام ہے یتیمہ دا مال کھانا.
پیڑ دا حرام ایک یتیمہ دا تے قرآن کی کہندا ہے فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا فرمایا لوگ جڑے یتیمہ دا مال کھا جاندے یتیمہ دا حصہ کھا جاندے یتیمہ دا کھان مال کھان والا ایم پی اے کیوں نہیں ایم این اے کیوں نہیں قانون گو کیوں نہیں صدر وزیر کوئی کیوں نہیں جو بھی ہے فرمایا یاکلون فی بطونہم نارا اور لوگوں یتیمہ دا مال کھان والا اپنے پیٹ اندر جہنم دی آگ دے انگارے پر آئے اور میرے محبوب پیغمبر نے فرمایا وہ لوگ کو یتیمہ دا مال نہ کھایا جے قیامت والے دن جہنم دے گڑے دے اندر جانا پوے گا اور میرے سونے ہو جڑا بندہ اپنے پیڑ دا خیال کردہ ہے اگلے دا دھیان ہی نہیں کردہ حلال دا تے آوے حرام دا تے آوے میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار سونے پیغمبر نے فرمایا او لوگ کو حرام یتیمہ دے کھان والے نو دنیا تے سکون نہیں امدہ اس وجہ تو کھاندہ ہے او دا مال کیڑا اے دا ابو دنیا تے موجود ہے کیڑا اے دا والد دنیا تے موجود ہے جڑا مینوں جناب پکڑ لوے گا مینوں روکے گا لیکن یاد رکھو ایک وقت آئے گا اے ہوئی یتیم قیامت والے دن آن کے تیرا گریبان ہوئے گا یتیم بچیاں دا ہاتھ ہوئے گا یتیم بچیاں دا ہاتھ ہوئے گا کئی تے ایسیاں بچیاں نے اللہ جان دائے باپ دنیا تو چلا گیا ہے انہاں دے سر اتے پرا دا بھی سہارا دنیا تے کوئی نہیں اے بچاریاں بچیاں نے اپنی ماں دے نال اپنے گھر نو چلان دی کوشش کر دیاں نے محلے دار اٹھ کے یتیماں تے ظلم کر لگ پیندے نے مامے چاچے اٹھ کے تے یتیم بچیاں تے ظلم کر لگ جاندے نے لیکن یاد رکھو جنہاں دا باپ دنیا تو چلا گیا انہاں نو تنگ کرن والیاں دا انجام بڑا برا جے میرے سونےو نہیں یقین آندا آؤ تانوں میں مدینے دی تے مکے دی سیر کراواں تے گل ختم کر دیا میرے نبی بھی تے دنیا تے یتیم آئے نے میرے پیغمبر دے تے والد محترم اللہ دے محبوب پیغمبر دی پیدائش تو پہلے ہی دنیا تو گئے نے میرے نبی دی 6 سال دی عمر تے سیدہ آمنہ دنیا تو گئیاں نے میرے نبی نو بھی تے اللہ نے یتیم پیدا کیتا ہے اے نہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم یتیم آئے نے تے تاں یقید یتیمہ دے حقوق بیان کیتے نے نا میرے سونے ہو میرے نبی تے قرآن آیا اللہ فرماتے نے کلا بلا تکرمون الیتیم تسی عزت نہیں کر دے یتیمہ دی تاں تسی ذلیل کر دیتے گئے جے تسی عزت نہیں کر دے غریباں دی تاں تسی ذلیل کر دیتے گئے جے اللہ فرماتے نے بندے ہو گل سنو اگر چاہتے ہو عزت ہوے یتیم بچیاں نال پیار کرو یتیم بچیاں نال محبت کرو میرے محبوب پیغمبر علیہ السلام اور لوگوں آج اللہ پاک نے میرے محبوب پیغمبر نو جو نبوت عطا کیتی ہے میرے محبوب پیغمبر دی عمر بڑھتی جا رہی ہے میرے نبی نو وہ یتیمی دا منظر یاد آیا جدو اماں آمنہ دنیا تو گئی ہے وہ یتیمی یاد آئی جدو ابو عبداللہ دی قبر تے گئے نے وہ سونے ہو ایک دن میرے پاک پیغمبر دی والدہ محترمہ سیدہ آمنہ کہندیاں نے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم آنا میں تینو تیرے ابو عبداللہ دی قبر تے لے کے چلا ماں آمنہ نو کی پتا سی اے میرے پتر محمد دا تے میرا سفر آخری ہے اس تو بعد نہ عبداللہ نہ اس تو بعد محمد صلی اللہ علیہ وسلم نو ماں لبنی ہے تے نہ میں نو بیٹا لبنا ہے میرے نبی مکے تو سفر ماں آمنہ دے نال ٹور پیندے نے سیدہ ام ایمن نالے میرے نبی مدینہ منورہ اندر پہنچے نے 6 سال دی عمر ہے علم یجد کا یتیمن فآبا میرے نبی سیدہ آمنہ اپنی اماں جان دے نال باپ دی قبر تے پہنچے نے ہن تکبیر مسجد والے ہو میں تانوں پوچھنا چاہنا جنوں منہ دا حرام لگیا ہووے پھر اے بچیاں تے یتیماں تے ظلم کرے جنہاں اندر میرے نبی بھی شامل نے ہن ویکھو نا میں تے عام نہیں خاص بیٹے دا میں ذکر پیا کرنا وا میرے پیغمبر آمنہ اماں نال جدوں اپنے باپ عبداللہ دی قبر تے پہنچے ہون گے دسو تے میرے پیغمبر یتیم
محمد دے دل تے کی گزری ہوئے گی صلی اللہ علیہ وسلم کی خیال ہے میرے نبی اپنے تصور نال زبان نو پاویں نہیں بھی بول دے ہون گے نہ تے کہندے ہون گے ابو جی ویکھو نا تسی تے مینوں ویکھے آئی کوئی نہیں تسی تے اپنے بیٹے محمد دیاں زیارتیں نہیں کیتیاں صلی اللہ علیہ وسلم ابو جی تہاڈی قبر تے تہاڈا بیٹا 6 سال دا ہو کے آیا ہے میرے پیغمبر دی ماں آمینہ او لوگو جدا سہاگی جوانی اندر لوٹ جائے تاریخ والے لکھ دینے میرے نبی دی اماں آمینہ دی عمر صرف 25 یا 26 سال دیئے او سونے ہو جڑی عورت جڑی لڑکی 25-26 سال دے اندر بیوہ ہو جائے او دیتے کی گزر دیاں نے کیا دسنا میرے پیغمبر دی والدہ محترمہ آمینہ روئی نہیں ہوئے گی آج جوانی اندر اللہ تعالیٰ نے آمینہ نو دے جناب خامد دی قبر تے لے آندہ ہے آخر وقت گزریا میں گل ختم کر دیا سیدہ آمینہ نبی پاک اپنے بیٹے نو لے کے بواتے پہنچیاں تے فوت ہو گئیاں صلی اللہ علیہ وسلم سیدہ آمینہ دے گزر جان تو بعد ہن میرے نبی دے دن بدن مشکلات دا وقت آ رہی ہے کدی میرے نبی دادا عبد المطلب دی کفالت اندر کدی میرے نبی اپنے چچا ابو طالب دی کفالت اندر کدی میرے نبی اپنے چچا امیر حمزہ دے کول تے کفالت اندر اللہ نے جوان کیتا یتیمہ دے حقوق بیان کر دیا آج میرے پیغمبر دیاں کھیاں ڈلیاں آپ فرما دینے لوگو یتیم دا مال کھان والا اپنے پیٹ اندر جہنم دے انگارے بھر رہا ہے اور میرے نبی نے فرمایا آنا وکافل الیتیمی تو جو آنا وکافل الیتیمی ہاکذا واشار بالسبابۃ والوسطی وفرج بینہما فرمایا لوگو جیڑا بندہ یتیم دی کفالت کرے گا جنت اندر میرا گوانڈی ہوئے گا وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ فرمایا لوگو ایک ایسی جماعت ہونی چاہیے منکم یدعون الی الخیر ویامرون بالمعروف وینہون عن المنکر واولئک هم المفلحون جڑی نیکی دی دعوت دے جڑی برائی تو منع کرے رمضان ہوندا پیا دعا کرو اللہ رمضان دیاں بہاراں نصیب فرمائے تے ایک بندہ ہے جڑا منہ بن کے حرام کھائی ہوندا ہے منہ بنی رکھدا ہے روزے رکھدا ہے نال حرام بھی کھائی ہوندا ہے منہ پھر بھی بنی رکھدا ہے تے نبی پاک فرماندے نے ایسے روزے دا فائدہ کوئی نہیں جڑا منہ بھی بنی رکھدا ہے تے حرام بھی کوئی نہیں چھڑدا واہ واہ برکتاں ماہ رمضان دیاں سبحان اللہ واہ واہ برکتاں ماہ رمضان دیاں او سونے اللہ دے مہمان دیاں اے رحمتہ والا مہینہ جی کیوں جی ہے وے اے رحمتہ والا مہینہ جی نالے بخشش دا ہے خزینہ جی اور رتاں آ گئیاں رب نو منان دیاں راتاں آ گئیاں رب نو منان دیاں واہ واہ برکتاں ماہ رمضان دیاں اللہ رمضان دیاں 12 ساریاں نصیب فرمائے آئندہ انشاءاللہ خطبہ جمعہ حضرت قاری محمد یاسین بلوچ صاحب پڑھان گے آؤ گے انشاءاللہ پکی گل ہے تو میرا گڑا تقریباً 20 دن ہو گئے نے خراب ہویا ہے دعا کرو اللہ تعالیٰ جلدی جلدی صحت عطا فرمائے یقیناً اے جڑا دنیا چ ایک وبا چلی ہے نزلہ زکام بخار اے دے تو اللہ ہی بچانا ہے کوئی بندہ نہیں بچا سکتا تو میں سمجھدا سا کہ شاید جمعہ خطبہ لیکن اللہ تعالیٰ دی توفیق خاص ہے کہ انہیں کچھ نہ کچھ تھوڑا بہت بولن دی توفیق دیتی ہے بہرحال سارے بیماراں واسطے دعا کرو حاجی صاحب سمیت طارق صاحب جنہیں بھی تسی تواڈے وچوں کوئی بیمار ہے اللہ تمام نو صحت نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین